الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضکا وتمتعہ فیہا طویلا۔ الہی ذکر پاک قبول فرما۔ الہی جتنے مومن دور نزدیک تو آئین قدم قدم تے نیکی عطا فرما۔ الہی جتنے مومن پریشان حالن آسانیاں پیدا فرما۔ دعا تواڈے واسطے منگدا کھلا آمین اچھی آکھو۔ الہی جتنے مقروضن علی ابن موسیٰ رضا دی نالین دا صدقہ قرض غیب تو ادا فرما۔ الہی بانی مجلس دے والدین دے درجات بلند فرما، مقام جنت نصیب فرما، مقام اعلی علیین نصیب فرما، ساقی کوثر دے ہتھوں جام کوثر نصیب فرما۔ الہی امام زمن دے ظہور تعجیل فرما۔ مولا دا ظہور ہوئے سڑے ہتھ مولا دی نالین نلمس فرما۔ تمام دعاواں دی قبولیت واسطے ملت والی صلوات پڑھو۔ اللہم نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ ولایت، نعرہ حیدری، آل بلند صلوات۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ اپنے آپ نو تھوڑا نہ سمجھو، کوشش کرو جس انسان نو 14 جتنی طاقت عطا کیتی ہے اتنی بلند صلوات۔ منتقم آل محمد، وارث خون حسین، ضامن نسل محمد، ضمانت نسل مصطفیٰ، یعنی پاک بی بی دا بے مثل تے بے مثال بچڑا سلطان زمان دی جلد آمد واسطے اکھی بند کر کے صلوات۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھنی، بس جانا توڑی توجہ ہو جاوے تے ایک جملہ ماتم دا کے اجازت لواں تے اگر چند بندے مہربانی کر کے اس سائیڈ تے آ جاون تے مجلس دا ماحول مکمل ہو ویسی۔ بسم اللہ ایک قدم تسائیں اگا تشریف لے آؤ۔ پہلی صف دی نماز دا ڈھیر اجر ہے۔ صدر نشین بزم زیر ردا، صدر نشین بزم زیر ردا، یعنی میم تے عین دے راج دی عظیم رات جس نو مسلمان معراج آدن۔ یا علی اور محمد دے درمیان حجاب بنن والی چادر دے تلے ہون والا پنجتن پاک دا پہلا نوری اجلاس جس دے وچ ہستیاں گنیاں 4 حجت خدا ہستیاں محمد علی حسن حسین دی موجودگی دے اندر جیڑی مخدرات عصمت بی بی حجت الہیہ دی یونیورسٹی دی صدارت کرے اس نو فرشل فاطمہ اور عرشل بطول آدن۔ میں ممنون ہاں اس نو فرش علی، میں بالکل اپنے ٹائم دے وچ سمیٹ دے سا، اس نو فرش علی فاطمہ اور عرش علی بطول آدن۔ اللہ دے نبی نو اللہ فرمایا انا آتینا کل کوثر، میرا مصطفیٰ میرے تے راضی نہیں، ہم نے تمہیں کوثر عطا کیا۔ مطا کسے بندے دے ذہن دے وچ خیال جاوے کہ کوثر تو مراد پیمن والا پانی ہے، تیرے میرے پنجویں امام تو کسے بندے سوال کیتا بزرگوں کہ مولا کوثر تو کہ مراد ہے؟ کوثر تو مراد پیمن والا پانی ہے۔ ذوالجلال دے چہرے تے جلال آیا، نگاہ کبریائی اٹھی، اللہ دی زبان حرکت کی تھی، میرے مالک فرمایا کوثر تو مراد پیمن والا پانی نہیں، کوثر تو مراد میری دادی سیدہ ہے۔
لفظ ابتر دا استعمال ہویا جدا اللہ دے نبی اپنے بیٹے ابراہیم نو دفن کر چکے لوگاں تانے مارے کہ محمد ابتر ہو گیا، محمد دی نسل مک گئی، محمد ابتر ہو گیا۔ محبوب دے چہرے تے ملال آیا، محبوب دے چہرے دا ملال محب تو برداشت ہی نہیں ہویا، اس لئے اللہ دی آواز پیان دیئے میرا حبیب ٹکے ٹکے دے بندیاں دیاں گلہ سن کے پریشان ہو گئے ہیں، آنا میرے کول محمد مصطفیٰ دی جڑی کائنات دے وچ پہلی معراج پہ ہون دیئے۔ اللہ دے نبی ٹرنا شروع کیتا، بھائی توجہ میرے آلے پاس سے، اللہ دے نبی ٹرنا شروع کیتا، اللہ دے نبی ٹردہ رہا، ایک مقام ایسا ہے جبرائیل رک گئے، محمد دی جتی نہ رکی۔ اللہ دے نبی جبرائیل رک گئے، محمد دی جتی نہ رکی۔ اللہ دے نبی ٹردے ٹردے مقام او ادنا دی منزل تے پہنچے، وقت اللہ دے نبی رکے، بھائی توجہ میرے آلے پاس ہے، اللہ دے نبی رکے، وقت اللہ دے نبی جھکے، جھک دے ہوئے محبوب نو محب ویکھیا۔ اللہ دی آواز پہ آندی ہے میرا حبیب جھکنا کیوں پہ ہیں؟ محمد مصطفیٰ ہاتھ بن کے آکھیا تیرے ویڑے چاونا ہے، تیرے آنگانے توحید دے وچ چاونا ہے، جھکدا تاں پہ ہاں جتی دے تسمے ڈھلے کراں جتی لاہواں تے اندر آواں۔ اللہ دی آواز پہ آندی ہے نا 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 جتی سمیت لگا، تیری جتی دے تلوے نال عمران دے ویڑے دی خاک لگی ہوئی ہے۔ قبلہ دی موجودگی دے ایک جملے دا اضافہ کرنا چاہنا، تیری جتی دے تلوے نال عمران دے ویڑے دی خاک لگی ہوئی ہے۔ بابا جی عمران دا ویڑا عام ویڑا نہیں، اس ویڑے دے وچ دو شہزادے پلے، ایک محمد رسول اللہ بنے، ایک علی ولی اللہ بنے۔ بندے آدن پتہ نہیں جناب عمران کلمہ وی پڑھیا کہ نہیں، بھائی توجہ میرے آلے پاس سے، کلمہ وی پڑھیا کہ نہیں۔ میں پورے وسوخ نال اتھو پوری ذمہ واری نال ایک جملہ توڑیاں جھولیاں تک پہنچاونا چاہنا، جدہ وی کلمے نو بھوک لگ دی آئی انہوں ٹکر عمران دے ویڑے ہی جو ملدہ آئی۔ ٹردے میں ممنونہ ٹردے ٹردے پردہ احدیت دے بالکل قریب آگئے۔ اللہ دی آواز پہ آندی ہے ہم نے تمہیں کوثر عطا کیا، کوثر ہو گئی عطا، وقت بدل دے دل اچ خیال آیا کیوں نہ اس دا کچھ تعارف ہو جاوے، پھر نگاہ بے نگاہی نال ویکھیا جو میں ہاں او اے ہے، میں تے ونجنا نہیں سامنے، متا ایو اللہ نہ منیا جاوے، پھر اپنی ذات نال مشاورت کر کے اس ہک دے 5 کیتے، وط 5 دے 12 کیتے، وط 12 دے 14 کیتے، درمیان سیدہ نو کھلا رہا، سیدہ اپنی عصمت دے اندر تیرا محمد چھپا لے۔ ہائے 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 کتھے آکھا ہے جملے، سیدہ اپنی عصمت دے اندر تیرا محمد چھپا لے، تاں تا ساڑا 5واں ہادی فرمائندہ ہے اساں تیرا کائنات دا قبلہ ہیں، ساڑے قبلے دا نا حسین دی مائے، تو بندہ زخمی کرے آسا نہ رویا، تو کعبہ زخمی کیتا جس دے کو حسنین جھک دے ان۔ بابا جی مائی زخمی آئی، قدیم ازادار نمازی چہرے میرے سامنے تشریف فرماؤ، مائی زخمی آئی، دھی زخمی آئی، دسا ماں کتنی زخمی آئی تے دھی کتنی زخمی آئی، ماں نو 70 مارنا لیان، دھی نو 5 لاکھ مارنا لائی، العظمت للہ تے حسس کے آدن میں لکھ وری آقا، ماں نو 70 مارنا لائی، دھی نو 5 لاکھ مارنا لائی، حسس کے آدن راج راج مارو جس بچاونا آئیو بازو قلم کرا کے،
العظمت للہ وحید خراسانی دا جملہ ہے ترائے جمادی ثانی نو معصومہ قوم تے انہاں مجلس پڑھ دے ہویا فرمایا کہ جیڑا بندہ چاندہ ہے قبر دی پہلی رات میرے سراندی نجف دا شاہ ہوئے اس واسطے عمل ہو بطول دے دکھاں تے اچھے وین کرے کیونکہ او بی بی ہے جس میں لکھوری آقا او بطول دے دکھاں تے اچھے وین کرے او بطول دے دکھاں تے اچھے وین کرے کیونکہ او بی بی ہے جس دی وجہ تو علی پہلا مظلوم ہے تو صدسو علی فاتح خیبر ہے علی فاتح بدر حنین ہے شیخ سند ایک مجتہد ہے اس کلو کسے پوچھیا 10 علی پہلا مظلوم کیویں اس سکیا تو 10 تیری نظر جو غربت دا رب کون ہے بندے رو کے آکھے جی میری نظر اتنے غربت دا رب شبیر ہے جدیاں دیاں لٹیاں گئیاں جد بھرا مارے گئے جدہ 6 مہینے اندہ ترائیوری کسیا او سکیا نہیں ایک صفت ایسی ہے جس دی وجہ تو علی وڈا مظلوم ہے او سکیا او کیڑی صفت ہے او سکیا آپ سوچ حسین دی زندگی ہے جس دی زوجہ نو کسے تماچا تے نہیں مارے علی او مظلوم ہے جدی اکھی دے ویدیاں بطول مریندی رہی علی چپ کر گیا جدی اکھی دے ویدیاں زہرا دیاں پسلیاں العظمت للہ وحید خراسانی آدھے میں ممبر چھوڑے ایک بندے آکے میرے دامن جہاد پایا آخری جملہ تے ممبر قبلہ دے حوالے پہ کرے نا آدھے قبلہ آزاداراں میرے کلو ایک غلطی ہو گئی ہے میری بیوی میرے نال سخت لہجے چ گل کیتی ہے میں بیوی نو تماچا مار بیٹھا میں گھر تو بس آخری جملہ ہے میں گھر تو باہر گیا واپس آیا کول آ کے ادھی کھانا دیواں پانی دیواں میں کہ نہیں میرے کلو غلطی ہو گئی ہے میں تینوں چاٹ مار بیٹھا کولا کہ ادھی تو سردار ہے میں کنیز ہاں تو حاکم ہے میں محکومہ منت پئی کرینیاں آج دے بعد مینوں دیاں دے سامنے نہ مارے رجل نہیں خراسانی ادائیو ارمان ترائے جمادیو ثانی نو ادھی ٹر گئی علی نہ مینوں دیاں دے سامنے ماریا